اللہ اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضل عائشہ علی النساء کا فضل الشرید علی سائر الطعام. اور دنیا دے لوگوں جڑا شرید کھانا ہے عرب دا بڑا معروف تے بڑا محبوب کھانا ہے. شوربے دے اندر روٹی دے ٹکڑے سٹے جاندے نے تے او ٹکڑے جدوں شوربے دے اندر گل جاندے نے اونوں کیا جاندا ہے شرید. تے عرب دے اندر سارے کھانیاں دے اوتے فقیت کینوں سی؟ شرید نو. تے آقا فرماندے نے عائشہ جیویں کھانے سارے کھانیاں تے شرید نو فقیت ہے اس طرح کائنات دیاں ساریاں عورتاں تے اللہ نے تینوں فقیت دے چھڑی ہے. سبحان اللہ سبحان اللہ. میں قربان جاواں لاکھ بار قربان جاواں اما تیری عظمت تو تیرے مقام تو اللہ اللہ. ایک دن حضرت انس پوچھتے نے من احب الناس الیک فرمایا سونیا محبوبہ ساریاں دے وچوں سب تو زیادہ پیار تھانوں کدے نے؟ آقا فرماندے نے انس قال عائشہ تو فرمایا ہوئے انس منو سب تو زیادہ پیار عائشہ نے. تے سونیا قیل من الرجال تے مرداں دے وچوں کدے نا سب تو زیادہ ہے؟ فرمایا انس منو ابو بکر صدیق نے. اللہ نے پھر ابو بکر دیاں گلاں پوریاں کیتیاں نے نا. آقا فرماندے نے منو تیناں چیزاں نہ پیار ہے اپنیاں بیویاں نہ پیار ہے نماز نہ پیار ہے خوشبو نہ پیار ہے. تے ابو بکر آندے نے محبوب جی منو بھی تیناں چیزاں نہ پیار ہے. پہلی گل اے سونیا چہرہ میرا ہوئے ان نظر الی وجہ رسول اللہ. سونیا اکھاں صدیق دیاں ہون تے چہرہ تھوڑا ہوئے تکدا ہی رواں. تے دوجی گل انفاق مالی علی رسول اللہ. سونیا مال صدیق دا ہوئے تے خرچ میں تھوڑے قدمہ چ کردا رواں. اللہ اللہ اللہ. تیسری گل اے سونیا بیٹی صدیق دی ہوئے تے نکاح تھوڑے چ ہوئے. تے اللہ نے تینے گلاں ہی پوریاں کر دتیاں نے. غار سور کے اندر گود صدیق دیئے سر مصطفیٰ دا. سبحان اللہ. تے نبی دے چہرے تے صدیق تک رہا. بولو النظر الی وجہ ریا تک دا زلفاں یار دیاں جس لذتاں چکھیاں پیار دیاں سپ ول ول کے ڈنگ مارے پہرے دار دیاں کیا باتاں نے. ادھروں ڈنگ وج رہے نے نظراں نبی دے چہرے تو ہٹائیاں ہی نہیں. تے مال میرا ہوئے آقا نے اپیل کیتی ہے. سارے عمر کی اندر نے ہر واری صدیق اگے ننگ جاندہ ہے آج نہیں ننگن دینا. ادھا سامان چکیا لیا کے نبی دے قدمہ چ رکھ دیتا ہے تے ادھا گھر چھڈ آئے. ابو بکر نے بھی گٹھری چکی ہے. ابو بکر یار تو کی چھڈ کے آیا ہے؟ سونیا ایک تیری محبت چھڈ کے آیا تے اللہ دی محبت چھڈ کے آیا باقی سارا کچھ ہی لے آندا ہے. اللہ میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے. سبحان. تے تیسری بات بیٹی عائشہ کی دی ہے. بولو دے صحیح. ابو بکر صدیق دی رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ سبحان اللہ. ایک دن نا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عام بی بی نہیں صحابہ دے بڑے بڑے مسئلے پھنس جاندے تے رجوع کدھر کردے اماں عائشہ ول. ابو موسیٰ شریف فرماندے میں ما اشکل علینا صحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث قط فسالنا عائشہ الا وجدنا اندہا منو علما. صحابہ دے مسئلے پھس جاندے تے اما عائشہ وال رجوع کر دے. کتے وراثت دا مسئلہ پھس گیا ہے کتے کوئی مسئلہ پھس جاندہ ہے. اللہ اکبر کبیرہ. صحابہ آپس کے اندر لا جواب ہو جاندے. اما جی عائشہ صدیقہ دے کول آوندے ماں جی عائشہ کو نبی دی حدیث سنا دیا مسئلہ حل ہو جاندہ. ایک صحابی حضرت عبداللہ بن عمر دے کول آیا
کہنے لگا جی میں نے ایک مسئلہ دسیا ہے، میں پوچھ بھائی جی سری دا ٹائم تھوڑا ہے ہوں سری پہلو کرا یا غسل پہلو کرا؟ عبداللہ بن عمر آدھے نے پہلو غسل کر بعد سری کر. انہیں کہا جی وہ سری پھر لنگ جائے گی. انہیں بھائی پھر پاک ہوئے گا تو پھر پہلو غسل کرنا پڑے گا سری بعد. وہ چلتا نا ماں عائشہ کے دروازے تے آ گیا, دستک دیتی, ماں جی ایک مسئلہ تو دسیا جی. فرمایا پوچھو. ماں جی سری دا ٹائم تھوڑا ہے, بندے دے غسل واجب ہے, وہ غسل پہلو کرے سری پہلو کرے؟ فرمایا نہیں, وہ وضو کر کے استنجا وغیرہ کر کے نا تے وہ سری پہلو کر لے تے بعد غسل کر کے نماز پڑھ لے. وہ کہندا جی عبداللہ بن عمر تے کہندے نے پہلو غسل کرے بعد سری کرے. تے اماں جی عائشہ فرماندیاں نے عبداللہ بن عمر تے اللہ رحم کرے, نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزردیاں سن, عبداللہ بن عمر دے بستر تے نہیں سن گزردی. یہ پوچیدہ مسئلے کنے دسنے سن؟ حضرت اماں جی عائشہ صدیق رضی اللہ تعالی. اوے حدیث میں پڑھی جائے کہ میرے رونگٹے کھڑے ہو گئے. وقال النبی صلی اللہ علیہ وسلم یا عائشہ, تو فرمایا عائشہ انہو کنوین علی الموت انی قد رئیتو کہ زوجتی فی الجنہ. عائشہ میں جدو سوچنا ایسا تو جنت میری بیوی ہوئے گی, میری موت بھی آسان ہو جاندی ہے. یہ ایسا جنت میری بیوی ہوئی. جبریل نے تو کیا سی نا کہ ایسا سونیا تیری دنیا چ بھی بیوی ہے آخرت بھی بیوی. تو سلسلہ سیدی حدیث سے آقا فرماندے نے عائشہ تو زوجتی فی الجنہ. کڈھا کتھوں کتھوں عائشہ نو کڈے گا, اپنے غلیظ سینیاں جو کر سکنے, اپنے مجالس جو کر سکنے, اپنے امام واریاں تو کر سکنے. اگر تو نہیں کر سکتا مدینے چو نہیں کر سکتا, جنت چو نہیں کر سکتا, تے وہابیاں دے سینے چو نہیں کر سکتا. نہ قرآن چو کر سکنا, کٹ کے بخانا. ہاں ہاں گل بڑی پیاری کیتی ایک مولانا نے. حضرت معاویہ قید رضی اللہ تعالی عنہ, پہلے انہاں دا قول سن لو. آندے نے واللہ ما رئیتو کا خطیبا قط ابلغا ولا افصح ولا افتن من عائشہ. دنیا دے لوگوں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں عائشہ نالو وڈا خطیب کائنات ویکھیا ہی نہیں. سب تو بڑی خطیبہ, فصیح و بلیغ خطیبہ, اللہ اللہ. اور دنیا دے لوگوں علم دا بہت بڑا پہاڑ اماں عائشہ صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ. 2210 حدیثاں دیاں راوی نے. اور مزے دی بات اے وے کہ ساریاں دیاں ساریاں حدیثاں صحیح نے, اماں عائشہ دی ایک حدیث بھی ضعیف نہیں. اور انہاں دے وچوں 150 دے قریب جڑیاں حدیثاں نے وہ متفق علیہ ہیں مسلم بخاری سے. سبحان اللہ سبحان اللہ. ذرا غور کیجئے نا, اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ, آئیے اللہ نے جدا انتخاب کیتا ہے غزوہ بنو مستلق ہوندا ہے. آپ نکلے نے بیبیاں دا قرا پایا ہے. جدوں بھی آقا سفر تے جاندے اپنیاں عورتاں دا بیویاں دا قرا پاندے, جدا نام نکلدا ہے اونوں نال لے کے چلے جاندے. اللہ اللہ اللہ. غزوہ بنو مستلق ہوندا ہے تے جگاں دے پیر نے قرا پایا ہے تے نام نکلیا ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا, تے جگاں دے پیر نال لے جاندے نے. او جڑا غزوہ بنو مستلق ہے وہ فتح ہو جاندا ہے. 6000 دے قریب بکریاں مل جاندیاں نے, اس طرح ہور بھی کافی مال مل جاندا ہے. تے جگاں دے پیر اتھوں واپس ہوندے نے. تے ایک نا بندہ پیچھے قافلے دے سدیا ہے جنوں ریئر گارڈ آندے نے انگلش دے وچ, کہ پیچھے قافلے دی کوئی چیز ڈگ پے تو پیچھوں اٹھا کے لے. اے ریئر گارڈ جیڑا سی نا ایدا نام ہے حضرت صفوان بن معطل سلمی قید رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ سبحان اللہ. انہاں نو پیچھے چھڈیا ہے تے جگاں دے پیر دا قافلہ. اماں جی عائشہ نو نا ایک ہودج
نبی علیہ السلام دی اونٹنی تے اس ہودج دے وچ اما جی عائشہ بیٹھیاں نے، ہلکی جی عمر سی، پتلا جا وجود سی تے ہودج بیٹھیاں نے. ہودج مقام ایک جگہ تے پڑاؤ ڈالیا، ہودج چوک کے تھلے لایا تے اما جی عائشہ فرماندیاں نے میں ہودج چوں نکلنی ہاں قضائے حاجت واسطے ذرا دور چلی جانی ہاں تے واپس آونی ہاں تے میرے گلے چ ہار سی جڑی میری بہن اسماء بنت امیس دا سی، موتیاں دا ہار سی بڑا قیمتی تے او ویکھیا تے میرے گلے چ ہار کوئی نہیں تے میں واپس جانی ہاں تے ہار لبنی ہاں، ہار مینوں مل جاندا ہے تے میں واپس آونی ہاں تے اس جگہ تو قافلہ جڑا ہے وہ کوچ کر چکیا ہے جتھے میرے پیغمبر نے صفوان بن معطل سلمی یہ پیچھے صحابی آ رہے ہیں تے قافلہ اتھوں کوچ کر گیا ہے. آواز آندی ہے الرحیل الرحیل. وہ جڑا ہودج ہے نا صحابہ نے اوویں پھڑ کے اونٹنی تے رکھ دیتا ہے تے پتہ لگیا ہی نہیں وچ عائشہ نہیں. جے میرے نبی نو علم غیب سی پھر عائشہ نو جان کے چھڈ کے گئے. ہائے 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 ایک قافلہ ٹر پیندا تے اما جی عائشہ اوتھے آندیاں نے تے اسی جگہ تے نا ماں جی عائشہ نے اپنی چادر اپنے جسم دے اوتے اوڑھی ہے تے اوتھے بیٹھ جاندیاں نے، اونگ آ جاندی ہے تے آپ لیٹ جاندیاں نے، لیٹیاں نے چادر اوتے لئی ہے تے صفوان بن معطل سلمی آ جاندا ہے تے ویکھ کے نا تے پردے دیاں ایتاں نازل نہیں سن ہوئیاں تے حضرت صفوان نے اما جی عائشہ نو دیکھیا سی پردے دیاں ایتاں نازل ہون تو پہلے تے صفوان آن کے نا کوئی دوجی گل نہیں کی تھی تے آندا انا للہ و انا الیہ راجعون. بس انی گل ہی کی تھی ہے تے الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. اے صفوان آندا ہے انا للہ پڑھدا ہے تے اپنے اونٹ نو بٹھا دیندا ہے. جدو اونٹ نو بٹھاندا ہے تے اما جی عائشہ صدیقہ جاگ پئیاں نا جدو انہیں انا للہ اونچی پڑھیا نا تے اما جی عائشہ نو جاگ آ جاندی ہے تے اما جی اٹھ دیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی مومنہ دی ماں اٹھی ہے اٹھنے تے اونٹ تے بہ جاندی ہے. انہیں نکیل پھڑ لئی ہے اونٹ دی تے چل پیندا ہے. کوئی انہیں گل نہیں کیتی راج ماں عائشہ تے مدینے دے قریب جدو پہنچے نا تے ایسے قافلے چ عبداللہ بن ابی منافق بھی سی. یہ 24 گھنٹے نظر رکھدا سی کہ پیغمبر دے گھر دی کوئی کمزوری لبے تے میں لالا لالا کرا. منافقاں دا کام ہے ہی ہے. اس واسطے سب تو نچلے طبقے دے اندر انہاں منافقاں نے ہونا. اللہ اللہ انہیں نا ویکھیا عائشہ صفوان بن معطل سلمی دے اونٹ تے بہ کے آئی ہے. اے بد زبانی دا طوفان برپا کر دیندا ہے تے معاذ اللہ عائشہ صدیقہ تے الزام لا دیندا ہے. آندا ہے عائشہ تے اوتھے جان کے رہی سی کہ صفوان پیچھوں آ رہا میں او دے نہ جاواں گی. اللہ میری توبہ اے طوفان نے بدتمیزی بپا کردا ہے پورے مدینے دے اندر نہر مچا دیندا ہے. اللہ اللہ طوفان مچ جاندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو پتہ چلدا ہے تے آقا علیہ السلام بھی بڑے پریشان ہو جاندے نے. یہ 40 دن واقعہ مدینے چ گھومدا رہیا ہے. 40 دن تے جگاں دے پیر بھی پریشان نے. اللہ اکبر. ابو بکر صدیق بھی پریشان نے. حضرت ماں ام رومان بھی پریشان نے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی میری ماں عائشہ نو علم ہی نہیں تے ایک دن رات نو نا قضائے حاجت واسطے جاندیاں نے تے نبی دے صحابی نے حضرت مستہ بدری صحابی ہے انہاں دی ماں نال تے قضائے حاجت واسطے باہر مدینے تو باہر جاندیاں نے. انہاں نو ٹھیڈا لگدا ہے تے مستہ ڈگ دی ہے تے نال کی آندی ہے تا ایسا مستہ تو تباہ و برباد ہو جائیں. اما جی عائشہ فرماندیاں نے ماں ایک ہی کہن رہی ہیں مستہ تے بدری صحابی ہے تو کہہ رہی ہیں مستہ تباہ ہو جائے. فرمایا عائشہ تینوں نہیں پتا. فرمایا کس گل دا؟ فرمایا مستہ تے منافقہ نہ مل گیا تے انہاں طوفان نے بدتمیزی بپا کر دیتا ہے. یہ تینوں پتہ ہی نہیں مدینہ چ کیڑی نہری تے نہر چل گیا.
فرمایا اما جی فرماندیاں نے مینوں نہیں پتا. ام مستہ نے ساری گل ماں عائشہ نوں دسی ہے. اما جی فرماندیاں نے مینوں قضائے حاجت بھی بھول جاندی ہے, میں اوتھوں ہی واپس گھر آ جانی ہاں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آوندے نے, او لاہوریو آقا آوندے نے. اما جی فرماندیاں نے اوپریاں اوپریاں نگاہاں نہ ویندے نے تے ویکھ کے باہر نکل جاندے نے. تے میں کہیا وینی تے میں نہیں اج اللہ دے رسول آؤن گے تے میں کہاں گی میں اپنے ابو دے گھر جانا ہے. تے جے اللہ دے رسول میرے تے ناراض نہ ہوئے تے مینوں کدی بھی اپنے ابو دے گھر نہیں جان دین گے. تے جے انہاں دے دل چ ناراضگی ہوئی تے پھر مینوں اجازت دے دین گے. آقا ہوندے نے تے میں کہنی ہاں محبوب جی میں اپنے ابو دے گھر جانا چاہنی ہاں. تے آقا فرماندے نے عائشہ چلی جا, عائشہ چلی جا. اما جی فرماندیاں نے میری ہڈیاں نکل جاندیاں نے. نہ میرے نبی دی او دلداری رہی ہے, نہ نبی دی حبداری رہی ہے, نہ نبی دا او پیار رہا ہے, نہ نبی دی رواداری رہی ہے, نہ او پیار دیاں پینگاں رہیاں نے. تے اما جی عائشہ فرماندیاں نے میں رو رو کے حالوں بے حال ہو جانی ہاں. تے میں اپنے باپ دے گھر ٹر جانی ہاں. اللہ اللہ اے 40 دن بھی 40 سال لگ دے نے. او دنیا دے لوگوں اس ماں تے باپ دے پلے کی رہندا ہے جدی بیٹی دی عصمت دے اتے داغ لگ جائے, جدی بیٹی دی عصمت دے جنازے نکل جان وہ ماپے جیوں دے ہی مر جاندے نے. تے تیاں دے دکھ ماپیاں کولوں برداشت نہیں ہوندے, تیاں دے صدمے ماپے برداشت نہیں کر سکدے, بیٹیاں دے صدمے ماپیاں نو جیوں دے ہی مار دیندے نے. اللہ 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 اما جی فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ہوندے نے تے میں منجی نہ منجی بن جانی ہاں. تے آقا میرے کو آن کے بہ جاندے نے تے پتہ کی آندے نے عائشہ جے نہر ماری بیٹھی ہے تو بھی اللہ. عائشہ جے نہر ماری لے آئی تے رب کولو توبہ کر لے. اما جی عائشہ فرماندیاں نے میرے صبر دے بندھن ٹوٹ گئے, میں چیخاں مار کے رون لگ پئی. محبوبہ تھانوں بھی میرے تے ایویں دا اعتماد ہے, پورا مدینہ گلاں کرے مینوں اینا دکھ نہیں. سونیا جڑا تہاڈی گل نے دکھ دتا ہے. آقا علیہ السلام پریشان, ابو بکر صدیق بھی پریشان, ماں ام رومین بھی رو رہی ہے. تے ماں نے مینوں اپنے سینے نہ لایا, فرمایا بیٹی ساڈی گواہی تے کسے قبول نہیں کرنی, ساڈی گواہی تے کسے مننی نہیں. اور دنیا دے لوگوں اے صدمے دے دن جڑے نے انہاں دیاں راتاں بھی بڑیاں لمبیاں ہو جاندیاں نے, صدمے دیاں راتاں بھی سال برابر دیاں نے. ماں جی عائشہ صدیقہ رو رہیاں نے, میرا صدیق بھی رو رہا ہے, ماں ام رومین بھی رو رہی ہے. تے جگہ دے پیر پریشان نے. تے آقا علیہ السلام ایک دن مسجد نبوی دے اندر صحابہ نو کٹھا کر لیندے نے. فرمایا علی تیرا عائشہ دے بارے چ کی خیال ہے؟ حضرت علی آندے نے سونیا بیویاں تے ہور بھی بڑیاں نے, عورتاں تے ہور بھی بڑیاں نے. اللہ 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 یہ کوئی ضروری تے نہیں کہ عائشہ ہی تھوڑے نکاح چ رہے. حضرت علی نے گل کر دیتی ہے. اللہ اللہ پوچھ دیاں واری میرے عمر دی آ جاندی ہے. واہ عمر میں تیری فہم و فراست تو جگ واہ دیاں. فرمایا عمر تیرا میری عائشہ دے بارے چ کی خیال ہے؟ محبوب جی مینوں ایک گل دس دیو, تھوڑا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ فرمایا عمر او تے اللہ نے کیتا ہے. سونیا ایک کدی نہیں ہو سکدا, تسی پاک ہو وہ تے بیوی نہ پاک ہوئے. تے سونیا جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں پہن دیتی وہ تیرے بستر تے گندی عورت کیویں ہوندا ہے؟ اللہ اللہ حق اللہ
تے جگاں دے پیر پوچھ پچھا کے تے لوڈی سی اما عائشہ دی اونوں وی پوچھیا تیرا کی خیال ہے تے لوڈی آندی ہے سونیا محبوبہ عائشہ آٹا گن کے رکھ دیے تے بکری آن کے کھا جاندی ہے بس میں تے انی گل ہی ویکھی ہے اج تک میں عائشہ دے اندر کوئی کسے قسم دی اللہ اکبر کردار دے حوالے نہ لوزنگ پوائنٹ نہیں ویکھیا تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام پوچھ دے نے تے پوچھ دیا نا ابو بکر صدیق دے گھر ٹر جاندے نے 40 دن ہو گئے نے میرا محبوب بڑا پریشان ہے تے مدینے دے اندر طوفان بدتمیزی برپا ہے منافق مدینے دیاں گلیاں دے موڑاں تے کھلو کے گلاں کردے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ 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 ویکھو ہن آقا آن کے ماں عائشہ کو بہ گئے تے اماں جی فرما دیاں نے نبی علیہ السلام بیٹھے نے تے ایسرا کر کے نا آپ تے جدو وہی ہوندی سی تے ایسرا گردن جھک جاندی سی تے نبی دی گردن جھک گئی اکھاں بند ہو گئیاں تے مجی جڑی ہے نا اے چڑ چڑ کر لگ پیندی ہے تے میں اٹھ کے چار پائی تو دوسری تے ہو جانی ہاں تے آواز آوندی ہے میرے محبوبہ اللہ ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوهم شر لکم جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تے اے جڑا آسمان تو قرآن نازل ہو جاندا ہے وہی دی کیفیت فرمایا لولا اس سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم ان الذین یحبون ان تشیء الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ہائے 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 لعنوا فی الدنیا والآخرہ فرمایا آقا دے وہی جدو اتری تے آقا نے اسرا سارے اٹھایا تے آقا فرماندے نے اب شری یا عائشہ لاہوریا اللہ نے عائشہ دی گواہی دین واسطے کسے بچے دا انتخاب نہیں کیتا کسے جوان دا انتخاب نہیں کیتا کسے صحافی دا انتخاب نہیں کیتا کسے فرشتے دا انتخاب نہیں کیتا کسے جن دا انتخاب نہیں کیتا میرے بھائی کسے کائنات دے اندر ولی دا انتخاب نہیں کیتا میرے رب نے انتخاب کیتا تے اپنا کیتا ہے یوسف نبی تے الزام لگدا ہے گواہی دودھ پیندا بچہ دیندا ہے جریج ولی تے الزام لگدا ہے اور لوگوں گواہی دودھ پیندا بچہ بولدا ہے اگے آ بی بی مریم تے الزام ہوندا ہے دودھ پیندا بچہ بولیا ہے امی عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے اللہ نے قیامت تک اعلان کیتا ہے فرمایا ان الذین یرمون المحصنات پیچھے کی کیا ہے ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان اے بہتان عظیم ہے میرے رب نے عائشہ دی طہارت دے اندر ایک قید نہیں 16 آیتاں نازل کیتیاں اے سورہ نور نازل ہوئی ہے تے اما عائشہ صدیقہ دی وجہ تو ہوئی ہے 16 آیتاں تے رب نے کی کیا ہے ہائے ہائے فرمایا ان تک محصنات الغافلات المؤمنات جڑے پاک باز بیبیاں تے الزام لگاتے ہیں اللہ نے کیا لعنوا فی الدنیا والآخرہ ماں عائشہ دے خلاف زبان درازی کرنے والا حکمرانوں جہاں بانا اور انہاں دی تسی پشت پناہی کرنے والوں جیڑیاں زباناں پھونکدیاں نے میرے صدیق تے اور اما عائشہ تے قیامت دا دن ہوئے گا حکمرانوں تھوڑا گریبان ہوئے گا میری ماں عائشہ دا ہاتھ ہوئے گا
اچھی کہو ویش ہے میرے صدیق دا ہاتھ ہوئے گا انہاں دے گریبان ہون میں میرے بھائی کائنات دے اندر کون ماں ہے ایک بندہ آن کے کہنے لگا ماں جی تھانوں فلانا بندہ ماں نہیں مانتا تے اماں جی فرماندیاں نے میں کافراں دی کدوں ماں ہاں میں تے مومناں دی ماں وہ نہیں مانتا نہ منے میں تے مومناں دی ماں ہاں کافراں دی ماں نہیں میں بے ایمان دی ماں نہیں میں مرتد زندیق دی ماں نہیں میں صرف مومناں دی ماں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ ایک دن نا اماں جی حضرت فاطمہ بیٹھیاں نے تے حضرت اماں جی عائشہ بھی بیٹھیاں نے تے نبی علیہ السلام نا کنا پیار ہے فاطمہ دی عائشہ ماں جی تھوڑے نا مقام میرا زیادہ ہے تھوڑا باپ صدیق ہے تے میرا باپ تھوڑا باپ صدیق ہے میرا باپ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے تھوڑی ماں ام رومان ہے تے میری ماں خدیجہ الکبریٰ ہے فرمایا گل تیری ٹھیک ہے خدیجہ دی عظمت بھی زیادہ ہے نبی دی عظمت لیکن فاطمہ سن لے تیرا نکاح علی نہ ہویا تے میرا نکاح تیرے ابو نہ ہویا ہے قیامت دا دن ہوئے گا تو جنت جائیں گی تیرا ہاتھ علی دے ہاتھ چوئے گا میرا ہاتھ نبی دے ہاتھ میں چوئے گا واہ سید عطا اللہ شاہ بخاری جتھے لیتے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما پوچھن والے پوچھیا سید صاحب نو عطا اللہ شاہ بخاری دسو جی خدیجہ الکبریٰ دی عظمت زیادہ ہے کہ اماں عائشہ صدیقہ دی عظمت زیادہ ہے سید عطا اللہ شاہ بخاری نے جڑا جواب دیتا ہے لکھا من سونا ہوئے لکھ کے لے کہنے لگے خدیجہ تے عائشہ دی عظمت دا فرق پوچھنا ہے جدو خدیجہ الکبریٰ دا نکاح ہویا وہ نبی محمد بن عبداللہ سی جدو خدیجہ دا نکاح ہویا وہ محمد رسول اللہ سی جیڑا فرق محمد بن عبداللہ تے محمد رسول اللہ دا ہے وہی فرق خدیجہ تے عائشہ دی عظمت ہے نبی علیہ السلام ایک دن فرماندے نے عائشہ آج دو میں جنے دوڑ نہ لائیے ہائے واہ جگاں دے پیر دوڑ پہ تسی بھی اپنی بیویاں نہ دلداری کریا کرو 24 گھنٹے متھے دے 11 ہی بجا چھڑ دے آقا رہ نہیں گیا میں دوڑا دینا نہیں دوویں جی دوڑے تے اماں جی عائشہ دا وجود ذرا پتلا سی اماں جی اگے لنگ گئی ہیں تھوڑے دن تو بعد پھر آقا فرماندے نے عائشہ چلا پھر دوڑ لائیے دوویں جی دوڑے تے آقا اگے لنگ گئے آقا فرماندے نے عائشہ پچھلی باری لتھی آگو پھر سے تے جگہ دے پیر نہ آگے نکلے تے اماں جی عائشہ نے جواں دا آٹا نبی دے جسم تے مل دیتا ہے آقا فرماندے نے عائشہ ایک ہی کیتا ہی فرمایا محبوب جی منو پتہ لگا سی جواں دا آٹا میل چنگی لاندا ہے تے ہن ساڈے ورگا ہوندا پھڑ تھاپا لیندا پھر نہ آگے میں ہن نکلیا تو پھر وہی کام فرمایا عائشہ میں پھر نہ لینا سبحان اللہ تے اماں جی فرماندیاں نے جگاں دے پیر نو اینا پیار سی جتھے برتن نو منہ لا کے میں پانی پینی سا اوتھے ہی منہ لا کے جگاں دے پیر پانی پیندے سن جتھے ہڈی دے اوتے منہ رکھ کے میں چوسنی سا اوتھے ہی منہ رکھ کے جگاں دے پیر ہڈی چوسیا کردے سن نبی اپنی بیویاں نا اس طرح پیار کردے نے تے اماں جی فرماندیاں نے ایک دن نا میں سوچیا کہ حفصہ جیڑی یہ روز ناشتہ کل دیئے میرے گھر آقا ہوندے نے آج حفصہ دے کرو ناشتہ آیا نا تو میں پیالہ پوان کے مار رہا حفصہ کون سی حضرت عمر دی بیٹی تے حفصہ دے ہاتھ دا ناشتہ جڑا سی نا ایویں دا ناشتہ کوئی بیوی بھی نہیں سی بنائی تے اماں جی حفصہ دا بھی دل کردا ہی آقا ناشتہ میرے ہاتھ ہی کر دے لوڈی پیالہ لا کے آئی اماں جی عائشہ نے پیالہ پھڑیا تے پوہاں کے ماریا ویڑے تے پیالہ ٹوٹ جاندہ ہے تے جگاں دے پیر کھڑے ہو کے ہسی جا رہے نے تے نال پتہ کیا ہوندے نے میرا عیش ہویا عیش جلال چاہ گیا ہے تے اماں جی فرماندی ہے منو اپنی فکر پئی سی منو اپنی فکر پئی سی کہ اللہ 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 کہ ہن ویکھو بندا کی ہے پیالہ دے ٹوٹ گئے
تے اما جی فرماندیاں نے میں او پیالے دے ٹکڑے کٹھے کر دی تاں نو ایویں دھیان کرنی ہاں تے ٹٹن دا پتہ پیالے دے ٹٹن دا پتہ نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا آقا دی مسکراہٹ تو لگیا سبحان اللہ سبحان اللہ آقا دی مسکراہٹ تو لگے ہے نبی پاک مسکرا پے تے مینوں پتہ لگ گیا ہے کہ جگاں دے پیر رب دے ابھی آقا فرماندے نے عائشہ جی جی اللہ دے رسول گل اے وے اے ٹوٹا پیالہ تو رکھے گی تے تیرا ثبوتا پیالہ جیڑا ہے اے حفصہ دے گھر جائے گا اللہ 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 تے آقا ایتھے بھی سفر دے اندر ہی نے ایک سفر دے اندر آقا نے پڑاؤ ڈالیا ایتھے بھی ہار ہی گم ہو گئے تے اثر دی نماز جا رہی تے صحابہ ہار لب کے تھک گئے تے پانی بھی کو نہیں ہن بخاری جے بخاری تے اما جی عائشہ دی گود نبی علیہ السلام نے سر رکھیا تے آقا ستے تے سارے صحابی آ کے ابو بکر نوں آندے ابو بکر یار کی یار نماز جان رہی ہے پانی کو نہیں اگے جا کے یہ پانی لبنا ہے پھر نماز پڑھنی ہے تے اثر دا ٹائم بھی بڑا محدود ہے تے یار کی حال لبدا نہیں ابو بکر نوں غصہ آیا تے آن کے نا اما جی فرماندیاں نے ابو بکر آن کے بولی جاندے نے فقال ماشاء اللہ جو میرے باپ دے منہ چایا بولی جا رہے نے این یقولا وجالا ببطن یتعن بیہ بیدہی فی حاضرتی فلا یمنعنی من التحرک ایسا کر کے نا اما جی عائشہ دی وکھی دے وچ ابو بکر نے ہوج ماری کی طرح ہاری کو اچھا رہی ہے بنو مستلق تے بھی ہاری کو اچھا سی ایتھے بھی یار گواچ گیا ہے عائشہ تیرا ہاری گواچیا رہندا ہے الا ما کان النبی صلی اللہ علیہ وسلم فخذی جگاں دے پیر نے میرے اسرا ران دے اوتے اپنا سر رکھیا ہے فنام رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی اصبح علی غیر مائن فرمایا فانزل اللہ آیت التیمم جگاں دے پیر دی پیاری بیوی فرماندی ہے ہوج بڑی ماری میرے باپ نے لیکن میں ہلی نہ کہ نبی دی نیند خراب نہ ہو جائے باپ نے ہوج ماری لاہوریا عرش دے رب نو جلال آ گیا رب نے آسمان تو آیت نازل کی تھی اِلَّمْ تَجِدُوا فَتَيْمَانْ فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا آسمان تو رب نے قیامت تک قنور بنا دیتا فرمایا اگر پانی نہیں ملتا مٹی ہاتھ تے مل کے چہرے تے مل کے تیمم کر کے نماز تو پڑھ لے جڑا ثواب پانی تے وضو نہ دیاں گا وہی ثواب میں تیمم نہ دے گا آقا فرماندے نے عائشہ پریشانی تیرے تے ہوندی ہے آسانی امت واسطے پیدا ہونا پریشانی تیرے تے ہوندی ہے تے آسانی امت واسطے پیدا ہوندی ہے اللہ اللہ سبحان اللہ رب نو ابو بکر دا چوکا تے وارا نہیں کھاندا تے تیریاں گالاں صدیقاں نو تو کڈے تیریاں گالاں وارا کھا جاندیاں باپ دی سختی وارا نہیں کھادی آئیے وہ کیڑا حجرہ ماں عائشہ دا جتھے آج بھی 70,000 فرشتہ بلا لگا رہتی رحمت اللہ اہل دل نے آخری شعر سن لو میں بات مقامہ فرمایا تیری پاکیزگی پر نطق فطرت نے گواہی دی ایتا جڑیاں 16 نے ایک آدھے واسطے اتری ہیں الطیبون للطیبات پکیزہ عورتہ پکیزہ واسطے خبیث مرد خبیث عورتہ واسطے اولئک مبرؤون فرمایا بکواس کرنے والا میں قیامت تک اپنی عائشہ نو اس الزام تو بہتان تو بری کر دی تیری پاکیزگی پر نطق فطرت نے گواہی دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مختوش ہو جاتا خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا
وہ باریک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا. رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا. فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا. تیرا حجرہ ہے تیرا حجرہ ہے امین خاص. تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا. عرض پر یہی ٹکڑا ہے باغ جنت کا. اسی میں رحمت للعالمین رہتے تھے رہتے ہیں. تیرا حجرہ ہے جس کو گنبد خضرا کہتے ہیں. اسی سے حشر کے دن سرور کونین اٹھیں گے مگر تنہا نہیں اٹھیں گے مع شیخین اٹھیں گے. شفاعت کی تیرے در رحمت سے ابتدا ہوگی. اسی پر امتوں کی مغفرت کی انتہا ہوگی. جاؤ اللہ تھانو مدینے لے جائے. جتھے ابو بکر و عمر آقا آرام کر رہے ہیں وہ حجرہ کیدا ہے؟ بولو تو صحیح کیدا حجرہ ہے؟ ہائے ہائے وہ جنت دا ٹکڑا ہے. تو جنی مرضی بکواس کر ابو بکر و عمر نو جنت چوں تو نہیں کر سکتا. بول دے نہیں. میرے آقا آرام کر رہے ہیں جنت دے ٹکڑے. جو ٹکڑا کیدا ہے؟ ماں عائشہ دا حجرہ. وہ ٹکڑا کیڑا جتھے جبریل آندا سی وحی لے کے. وہ ٹکڑا کیڑا ہے جتے تے اج بھی 70,000 فرشتہ بلا ناگا رحمتہ لے کے نازل ہو اور قیامت تک فرشتیاں نے نازل ہو. تو جنہ مرضی بکواس کر پاؤں تو اما عائشہ دی عظمت فرق پا سکدا. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا